میرے نبی نے کہا دشمن اسلام دا کافر اسلام دا کدے تہاڈا دوست ہو سکدا اور دشمنان اسلام کدے دوست نہیں ہو سکتا. انسان تیری غیرت کتے چلی گئی؟ تیرے بیت المقدس نو یہودیاں نے یرغمال بنایا. بیت المقدس دی خاطر کعبہ دے رب دی قسم اسرائیل دے بے ایمانہ دماشقینا نے فلسطین دے کئی نوجواناں نو شہید کیتا، کئی بچیاں نو بیوہ کیتا. تو اجے بھی بیدار نہیں ہوئے گا. کدو بیدار ہوئے گا؟ کعبہ دے رب دی قسم کیرا بیت المقدس ہے جتھے 1,24,000 انبیاء نے رکوع کیتا ہے، جتھے 1,24,000 انبیاء دیا روحاں نے سجدہ کیتا ہے، جتھے میرے پیغمبر نے معراج دی رات نو 2 رکعتاں پڑھایا. کیرا قبلہ ہے؟ قبلہ اول ہے. نکلنا بیدار ہو انشاءاللہ. اسی اعلان کرنا چاہنے ہاں، ببال توحل پیغام دینا چاہنے ہاں، اسرائیل مٹ جائے گا، اسرائیل تباہ و برباد ہو جائے گا. میرے نبی نے فرمایا نحن الذی بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا. قیامت تکر جہاد قائم رہے گا، قیامت تکر جہاد دمار کا سجے گا. کعبہ دے رب دی قسم اسمان دا سورج بے نور ہو سکدا وے، اسمان دے ستارے ٹوٹ سکدے نے، چند گر سکدا وے، سمندر اندر اگ لگ سکدی ہے. جو پیغمبر کیا وے غلط نہیں ہو سکدا. کعبہ دے رب دی قسم او 313 1000 تے غالب آن والے پیغمبر دے صحابہ سن جنہاں نے بدر سجایا، صحابہ سن جنہاں نے احد سجایا، صحابہ سن جنہاں نے خندق سجایا، صحابہ سن جنہاں تبوک سجایا، صحابہ سن جنہاں حنین سجایا، صحابہ سن جنہاں کربلا سجایا، صحابہ سن جو سولیات تے چڑھے، صحابہ سن جو ختم نبوت دا پیغام لے کے گئے، صحابہ سن جو توحید دا پیغام لے کے گئے. اودوں دا صحابی سی. انشاءاللہ جماعت الدعوہ دے مرکزی جمعیت اہل حدیث دے عالمی اہل حدیث دے نوجوان ہر اہل حدیث دا بچہ بچہ اہل حدیث دا نوجوان ہر وہ کم کردہ جو صحابی کردہ وہ کم وہابی کردہ. میری جماعت دے 11,000 شہداء نے جنہاں نے دین اسلام دی خاطر مار کا سجایا. کعبہ دے رب دی قسم انشاءاللہ اسرائیل وقت قریب ہے. اسرائیل دے میناریاں دے اوپر لا الہ الا اللہ والا پرچم گونج کے چھٹاں گے انشاءاللہ. امن دے نال نہیں پواں گے جنی دیر تکر نحن الذی بایعوا محمدا علی الجہاد انشاءاللہ اونی دیر تکر امن دے نال نہیں پواں گے. هو الذی یصورکم فی الارحام هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ. انشاءاللہ میں صدق سا واسطے جانا دینیا پیا. ہاتھ چوک کے بولو تیار ہو، جانا دینیا پیا تیار ہو انشاءاللہ. ہاتھ چوک کے بولو نبی دے صحابہ دی خاطر جانا دینیا پیا تیار ہو انشاءاللہ. وقت قریب ہے. اقصی دے میناریاں جو آوازہ گونجے گا اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ
اشہد ان محمد الرسول اللہ کعبہ دے رب دی قسم کوئی کائنات دا دشمنان اسلام بڑے بڑے آئے موسیٰ دے دور اندر فرعون آیا اللہ فرماندے نے وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ اللہ فرماندے نے موسیٰ دے دور اندر فرعون آیا نیست و نبوز ہویا اسلام دا پرچم بلند ہویا نبی ابراہیم دے دور اندر نمرود آیا اللہ فرماندے نے حسن نمرود نو نیست و نبوز کیتا موسیٰ دے دور اندر ان قارون کان من قوم موسیٰ دے مقابلے چ قارون بھی آیا اللہ پاک نے تباہ کیتا وقت چل دیا میرے مصطفیٰ دے دور دے اندر ابو جال آیا مٹ گیا ابو لاب آیا مٹ گیا اتبا آیا مٹ گیا اشیبہ آیا مٹ گیا بڑے بڑے اسلام دے دشمن آئے اللہ پاک نے سارے مٹا کے دین اسلام نو عزت نہ نوازیا اللہ فرماندے نے سونے انشاءاللہ مشرق تو مغرب تک شمال تو جنوب تک روح زمین دے اوپر اگر پرچم لہرائے گا قرآن دا حدیث دا لہرائے گا